تو اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دوں گا۔ مرکز ہادہ کا ہی طالب علم حافظ احمد امجد تشریف لائے اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرے۔ حافظ احمد امجد۔ زمین سج گئی تھی آسمان سج گئے، زمین سج گئی تھی آسمان سج گئے، آقا میرے آئے تھے جہان سج گئے، آقا میرے آئے تھے جہان سج گئے۔ پتھر بھی کلمہ پڑھ گئے، پتھر بھی کلمہ پڑھ گئے، شجر بھی جھک گئے، ظلمتا جہالتا دراج مک گئے۔ اللہ دے سو دلاں دے وچ، اللہ دے سو دلاں دے وچ ایمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے، زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ ابو ایوب ماڑ سے، ابو ایوب ماڑ سے مقدر دی سی گل، ابو ایوب ماڑ سے مقدر دی سی گل، سوہنا چل کے آ گیا غریباں دے ول، اے پہلی بار جگ تے، اے پہلی بار جگ تے میں زبان سج گئے، اے پہلی بار جگ تے میں زبان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ بیٹیاں دے قاتلاں دے، بیٹیاں دے قاتلاں دے دل بھی ڈول گئے، بیٹیاں دے قاتلاں دے دل بھی ڈول گئے، زہرا چین جدوں میرے آقا بول گئے، اے بول ساری دنیا دے، اے بول ساری دنیا دے سرانو کج گئے، اے بول ساری دنیا دے سرانو کج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے، زمین سج گئی تے آسمان سج گئے، زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔